الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وذرياته وأوليائه ملته وعلماء أمته وأهل سنته وأحبابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. آمنت باللہ صدق اللہ العظیم. بلند وانا درود و سلام. ہاتھ لنا کے درود و سلام پڑھو. گنگا بندہ نہ بولے, بے زبان نہ بولے, بے ایمان نہ بولے, مسلمان بولے. ہاتھ لنا کے ذرا السلام. یا سید یا رسول اللہ مینوں آواز آوے ذرا السلام. بٹتا ہے کون بٹتا ہے کونین میں صدقہ بطول کا. سیج والے بھی جڑے گونگے نے بشک نہ بولن. میں سارا واسطے کو جیا سامنے بہن والے گوڈے چھڈو ذرا چوکڑا مار کے دوزانو ہو کے تے زارا پاک دے منگتے بن کے بولو ذرا ہاتھ لڑا کے بولو ذرا جنہ دے نام دا روزے نصیب ہوئے نے ہاتھ لڑا کے ذرا. بٹتا ہے کون میں صدقہ بطول کا. بٹتا ہے کون بد صدقہ بطول کا. بٹتا ہے کون صدقہ بطول کا. جدا منہ سجیا وہ لفظ ضرور بولے, وہ نہ بولے تو جدا منہ صحیح ہے بولے بطول کا, صدقہ بطول کا. بٹتا ہے کون میں صدقہ, دوجا میں اگڑی جلانا صدقہ بطول کا. کیونکہ سلطان دو جہاں ہے نانا سبابا بطول کا. سلطان دو جہاں ہے بابا, ہاتھ لگا کے ذرا بابا بطول کا. دیکھو بھائی غلام فرید صاحب چشتی برادران تہاڈی نظر شیر مرگ برادران چشتی برادران غلام فرید صاحب آسم بھائی حافظ صاحب سارے ماشاءاللہ ابو بکر نقشبندی صاحب حافظ شاہد صاحب محمد رشید صاحب بابا جی حضرت صاحب بھائی ملک محمد جناب سلیم قادری. کوئی بندہ گونگا ہو کے نہ بول بھائی بھائی منہ کھول کے خوش ہو کے کسی کے چہرے سے بہارا نہیں بجے ہونے چاہیے, خوش ہو کے ڈنڈ کے آخو سبحان اللہ. دیکھو میری ہر طرف
موجیں لگی ہوئی دیکھو میری جنیاں موجہ نہیں نا وہ بشاک نہ بولے جنیاں اللہ رسول دا صدقہ موجہ لگی ہیں بولے ذرا بھائی غلام فرید صاحب دی اتھے بھی موج ہے اتھے بھی موج ہے ہے جی گراج نور الحرمین ہائے سبحان اللہ شارجہ دس نمبر سنائیا تے فقیر دی بغداد بھی موج دبئی بھی موج پاکستان بھی موج اور دیکھو میری ہر طرف موجیں لگی ہوئی ایسا لسانی سون ڈالو عمران صاحب ایسا کرم ہوا ہے مجھ پہ بتول کا ایسا جنہ دے کرم ہویا ذرا دل را کے بولو ذرا مجھ پہ ایسا کرم ہوا ہے سوہی جی بولیا ذرا نقشبندیاں دے بھی کرم زہرا دا چشتیاں دے بھی کرم زہرا دا اے سوروردیاں دے بھی کرم زہرا دا جڑا زہرا دا منگتا ہی نہیں او کیویں دا محمد دا غلام ہو سکدا ہے سو لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک کیوں جی بھائی عبدالغفور صاحب بھائی کرامت صاحب ہوتے خوش ہو رہے ہیں بھائی نعمت صاحب ہوتے خوش ہو رہے ہیں اللہ اکبر تو جو فرما دارا ایسا کرم ہوا ہے صوفی محمد سین چیتی صاحب ایسا کرم ہوا دیکھو بدول کا اور میں چشتی برادران لئی نظر کر لگا شیر ملک صاحب سلیم قادری صاحب تو جو رکھنی ذرا سچ ہے کہ میری ماں بھی ان کی کنیز ہے جدی ماں زہرا دی کنیز نہیں ہو کہا مسلمان ہے بولو اٹھ لڑا گیا سچ ہے کہ ادھر آواز آوے میرا مستی نہ بہنا نہیں خوش ہو کے بولو ذرا سبحان اللہ داد نہ داد ملائیے پیار نہ محبت پیار نہ گل بل دی محفل چ بولنا ہوندا ہے بیٹھک چ بہنا ہوندا ہے سجے کھبے مشورے کرنے ہوندے نے تے جدو حاضری دئیے نا پھر سرکار دی بارگاہ چ بولنا ہوندا حاضری دئی دی سچ ہے کہ جدی ماں ہے نا کنیز وہ بولے دوجا بشک نہ بولے انہوں لوڑ بھی کو نہیں بولے سچ ہے کہ میری ماں بھی ان کی کنیز ہے سچ ہے کہ میری ماں بھی ان کی کنیز ہے سچ ہے کہ میری ماں بھی سامنے موٹے بہن والے کنجوسی نہ کرو میں ناراض ہوا گا اور کچھ نہیں کہہ سکتا پر تہاڈا ناراض جاوا گا تو مہمان خوش نہ جاوے سرکار راضی نہیں جی ہوں جی سرکار نو راضی کرنا مسکرا کے ہاتھ لڑا کے بولو ہاں یار ساریاں چدراٹا زارا پاک دے قدماں تو قربان کر چھڑو ختم ہو گئی تے جے اس گل تو ود کے تہاڈے کول کوئی ہے تے پیڑ چ آ جاؤ گل کر لو سچ ہے کہ میری ماں بھی ان کی کنی میرا ہے باپ دادا بھی منگتا بطول کا میرا ہے باپ دادا بھی منگتا بطول کا سچ جنوں ہن سمجھ آئیے ہن پڑھ لو پھر ہاتھ پورا لہرانا ایتھے کر کے مینوں روز ڈاکٹر آندے نے تو ہاتھ بڑا مارنا تیرے پٹھے کھچے گئے نے سا ڈاکٹر وی تے نال دے سنگھی وی آ دوجی تقریر تو بعد آنا ہائے ہائے تے تقریر وچ زور زور دی ہاتھ مارنے چھڈے نہ دے اے تیری درد ٹھیک ہونی میں کہ جے اس درد نہ جاندا تے سارا بازو ہی جائے مستحق سچ ہے کہ میری ماں
منہ چ بولو ہمارا لفظ نہیں. سچ ہے کہ میری ماں ابھی ان کی کنیز ہے, میرا باپ دادا بھی منگتا بطول کا الہی بہکے بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دستو دامان آل رسول. سچ ہے کہ میری ماں بھی ان کی کنیز ہے, سچ ہے کہ میری ماں بھی ان کی کنیز ہے, میرا ہے باپ دادا بھی منگتا بطول کا. تے پھر ایک بار آخ لو بٹتا ہے کون میں صدقہ بطول, اے پائی غلام فرید صاحب دی بڑی سپیشل کی محبت ہے کہ انہوں نے نعرہ لوا چھڑیا ہے. اب صاحب زیادہ ابوبکر نقشبندی صاحب نعرہ لوایا فقیر نو روزے نال بھی کوئی مسئلہ نہیں ہوندا, میں دے اندر ہوے باہر ہوے دبئی ہوے شارجہ ہوے بغداد ہوے پاکستان ہوے ہندوستان ہوے, نہ سردی نہ گرمی نہ پکھا نہ پانی نہ بھوک نہ دکھ نہ چمچی نہ چونڈی نہ چمچی نہ ٹھنڈا نہ تتا, فکر ہی کوئی کسی گل کا, تھی بول چھڑو پیار نہ محبت نال. ایک بار آخو درا بٹتا ہے کون صدقہ بطول کا, سچ ہے کہ میری ماں ان کی کنیز ہے, میرا ہے باپ دادا بھی منگتا بطول کا. اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا سونیا حقیقت اللہ نے تیرے گھر والے نو پاک فرما چھڑیا ہے, اونا پاکاں وچ علی شیر خدا دا نام ہے, اونا پاکاں وچ زہرا پاک دا نام ہے, اونا پاکاں وچ مولا حسن دا نام ہے, تے اونا پاکاں وچ مولا حسین دا نام ہے. منڈی ٹھروچ بہ کے تھر نہ جایا جے ڈر نہ جایا جے, دل تے ایمان کولوں پوچھو کیا نبی پاک دی اہل بیت وچ اے چار ہی پاک نے یا اور بھی کوئی ہے؟ کئیوں نوں کرنٹ پی جاندی بھئی یہ مسئلہ کیڑا ہو گیا, وہ میں کہ یہ چار خاص نے باقی سارے ہی پاک نے. امن سمجھ نہیں آئی, جدے ایمان نے گواہی دیتی وہ بولے دوجا بشک نہ بولے. اوے نبی دے تے جڑی پیراں دی تلیاں نال تھلے مٹی لگی اونوں وی اکھ دا سرما سمجھے تے جڑا نبی دے گھر پیدا ہو گیا, بول تے صحیح نہ درا.
او پھر سیدہ زینب ہون یا پھر او سیدہ رقیہ ہون یا سیدہ ام کلثوم ہون یا او حضرت ابراہیم ہون یا حضرت قاسم ہون یا حضرت عبداللہ جنہ دا لقب طیب و طاہر تین حضور دے پتر ہون چار تیاں ہون او پاک سارے انہیں زہرا خاص ہے ہاں جی فرمایا سارے پاک نے جدا منہ نہ پاک میں تو ہوں پاک نہیں کرنا آیا جنوں اس گل دی تکلیف ہوئے کہ نبی دے سارے پاک نے میں کیا پھر جی اتوں مٹی چوک کے لیا حضور نے تو 1400 سال پہلے پیر لائے سن تو اج بھی سرما پانا بولو تو صحیح نا تو پھر 1400 سال بعد پیر جماعت علی شاہ صاحب جانتے آخن جناب اے جڑا مدینے دا کتا ہے انہوں وٹا نہ مارے آجے جس جو کو وٹا مارے دے پیر جماعت علی شاہ صاحب پگڑی لا کے انہوں پٹی بن بولتے صحیح نا کتے نہ نبی دی کی نسبت ہے کتے رو سیدہ دا جماعت علی پٹی بننے تے جڑا پادا نبی دے کاروے چوئے غور تے کرنا ذرا پھر جناب حضرت شیخ الاسلام المسلمین خواجہ محمد قمر الدین پیر سیال لجپال رضی اللہ تعالیٰ عنہ مدینے پاک جان تے کفن لے کے نا مدینے پاک تے گلی دے وچ بچھا دین تے سنگیاں نوں آکھن بے لیو اس وقت تک کفن نہ چکیا جے جب تک کتا پیر نہ رکھے میں کہا دس مدینے دا کتا کفن تے پیر رکھے ولی کفن بڑھان تے جڑا جگری مصطفیٰ دا ہوئے تینوں کیڑے دو نمبر ملوانے نے نبی دے خاندان دا تعارف ہی نہیں کرایا بولو تے صحیح نا میریاں فیسیں سیدھیاں کر دینے تو چار نبی دیاں تیاں مان ہاں تینوں داج دینا پینا ڈٹ گیا کھو یا ڈٹ گیا کھو جرا جنوں مشین دینی پی نہ دے آجے حدم ہو گئی ہے اور تو صرف داج داج دی گل تو سرکار دیاں تیاں مان اللہ دیتیاں حضور نے بیان فرمایا اللہ ہو اکبر تے زہرا پاک خاص نے وقت اجازت نہیں دیندا قربان جاواں میں عقیدے دا پہرا دے دیتا ہے بلکہ سلیم قادری صاحب پہرا تہاڈی نظر کر دینا وا کہو بے کی زیارت مینوں پتہ میں نور العلوم چ پڑھیا سی کہو بے کی زیارت کرنے سے حقدار جنت کے بنتے ہیں بھلا ہم ان کو کیا سمجھیں جو یار کے گھر میں رہتے ہیں آؤ نبی کریم علیہ السلام دے غلام اللہ کریم نے فرمایا سونے تیرے گھر والیاں نو پاک کر چھڑیا ہن ذرا غور کر بیویاں بھی پاک نے بیٹیاں بھی پاک نے بولتا جاویں تینوں بھی پاکیزگی حاصل ہو جائے دل مار کے بولی لنگر انہاں دا صدقہ لبنا ہی ہاتھ نہ کریں اگے چشتی برادران کو اینا کو لنگر اینے بندے ہو آ جان پھر بھی کھا سکدے نے او جڑے شارجہ نہیں مکل دیندے پاکستان تے پھر انہاں پیسے دا تونا تگنا آ جاندا نا چلیا اینج نہ کریں ساڈی تو اینج نہ کریں کوئی بندہ مجمے جو اینج نہ کرے ایتھے بن مانگے دیا اور اتنا دیا ایتھے بن مانگے دیا جڑے اوتھے نہیں مکن دیندے ابو بکر نقشبندی صاحب ایتھے تو نہ پیسے نہ دونا تینا لنگر آ جاندا ہے ایتھے مکن دین لگے نے تو گھر بھی کھڑے نہ شاہ پر اوتھے سیب بھی ملدا اوتھے کیلے بھی ملدے نے اوتھے فروٹ بھی ملدا اوتھے روٹی بھی ملدی ہے سالن بھی ملدا وہ کہندا میں گھر کھڑنا ہونا کہ جنی یاری مرضی لے جا غریب نواز دا لنگر ہے آئے آئے سبحان اللہ قربان جاوا اوتھے ہر طرح دا جناب لنگر اینڈ بدل بدل کے ہر جمعے جناب کدی مٹن کدی چکن کدی بریانی کدی پلاؤ کدی کچھ ہاں جی ذوق نال تے سیب بندیاں تے اللہ اکبر تے واجب ہوندا ہے جڑا بندہ اندر داخل ہویا نا سیب ضرور پھڑنا ہوندا
اور بنگالی آندے ارے بھیا ہم نے پہلے بھی کھایا ہے جی. اللہ اکبر. یہ سارا کی ہے؟ یہ زہرا دا صدقہ ہے تے ماں دیاں دعاواں نے. بھائی غلام فری صاحب دی امی جان دا سلام ہے. ختم باغ میں زہرا باغ دی بات کرنا. یہ طہارت ملی ہے عورتاں نوں زہرا پاگ دا صدقہ ملی ہے. قربان جاواں ماں نوں شان ملی. علامہ اقبال نے بڑی خوبصورت بات کی تھی. فرمایا لوگوں اللہ کریم نے سرکار دی زہرا پاک نوں اینیاں شان بخشیاں نے اینا مقام بخشیا ہے کائنات دے بنا گئی اصول نبی دی زہرا بتول. نبی دی زہرا بتول اے الحمدللہ او اصول بنا گئی ہے ماں واسطے بھی تے جناب بیٹی واسطے بھی تے بیوی واسطے بھی. قربان اے اج دے پیغام جو میں بات کر کے جاست لینا چاہنا. میرے آقا مولا نے فرمایا ایک نوجوان بڑا فقیر تے بڑا ولی اللہ ہو گیا تے سرکار او دی ماں انہوں ملن ٹر گئی. اور میں دستک دیتی اندروں نہ بولیا. ماں نے آکھیا وے پتلا وے تتیا تیرا دل نہیں کردا ماں نو ملن تے وے ماں تڑپ دی آئی آ ماں تڑپ دی آئی آ. او سال بعد مدر ڈے منانا لے ہو اے کوئی سال بعد دن منانا لا نہیں ماں دا ہر دن شان والا ہے. او چاہے ماں حافظہ ہووے نہ ہووے ماں قاریہ ہووے نہ ہووے ماں عالمہ ہووے نہ ہووے ماں تہجد گزار ہووے پاوے نہ ہووے کملی والے فرمایا اے حافظہ تیری جنت تیری ماں دے قدماں تے او مولانا ہو علامہ صاحب او مفتی صاحب تیری جنت تیری ماں دے قدماں تھلے رکھ چھڑیا. او بابا فرید وی ہووے تے ماں دیاں دعاواں نال کامیابی نصیب ہووے. اللہ اکبر. حضرت بایزید بستامی وی ہون پھر ماں دے نال ولی دعا نال مال ولیاں دا سلطان بن جائے. حضرات آخری الفاظ وقت مختصر اجازت لے رہے ہیں لنگر دی ترتیب کرنی تاکہ تواڈے واسطے افطاری دا جڑا اہتمام کیتا ہے اودے وچ کوتائی نہ ہو جائے. توجہ فقیر دی رکھیا جائے. ٹیم لنگر پئی پیش کر دی لیکن فقیر وی گل پیا کردا ہے. جدوں ماں دی گل نہ سنی تانوں دب تے فکر دینا چاہنا اج دے وڈے پروگرام چ جڑے روزے رہ گئے نہیں جے قبول کرانے نہیں تے ماں دے پیر چومیا کر باپ دے ہاتھ چومیا کر جے قبول کرانے نہیں تے پھر باپ دے ہاتھ چومیا کر ماں دے پیر چومیا کر تیرے روزے قبول ہون گے. ورنہ جے تو بے ادب ریا ماں دا یا باپ دا روزے کو نہیں قبول ہونے پاویں اس تو بھی زیادہ سخت گرمی ہووے. اللہ اکبر. ماں نے آکھیا اے پترا تو مینوں نہیں ملنا چاہندا دنیا تینوں بڑا ولی اللہ تے فقیر آندی اے ماں دا دل تایا ہی ہولی دیر تک مرے گا نہیں جدوں تک پسے پوری عورت دا منہ نہ ویکھ لوے گا. ادھروں ماں دے لفظ نکلے ادھروں تقدیر بن کے برشے. اگلے دن ایک ٹولا آ گیا بادشاہ نو کہندا ہے بادشاہ اے جڑا جرائج اے اے بڑا غلط آدمی ہے. بادشاہ نے آکھا بکواس نہ کرو. انہیں کہا جناب ساڈے کول دلیل موجود ہے آ جڑی عورت ہے ایدی کوٹی چ جڑا بچہ ہے او دی بدکاری نال پیدا ہویا ہے. او جرائج کہندے نا نا جرائج رون لگ پئے. اللہ اکبر. پیو مرے تے سر سایا اٹھدا تے ویر منن کند خالی
محمد بخشا اتے کون کرے رکھوالی جرائج رون لگ پے وقت دا بادشاہ نو ولی اللہ آندا ہے جرائج رون لگ پے بادشاہ کہندا اتو میاں تسبیح تے وچوں میاں قسمی اوے اتو نیک تے وچوں بادے آ کی کرتوت کیتی آ او جرائج کہندا بادشاہ اللہ دی قسم جویں چٹی چادر سفید بے داغ ایویں جرائج دی زندگی وی بے داغ اونے آکھا دلیل کیا اونے شہادت دی انگل ماری تے دودھ پیندے بچے دی تنی دے اوتے انگل مار کے آکھیا اے دس تیرا پیو کون ہے اور دودھ پیندا بچہ بولیا میری ماں غلط ہے اللہ دا ولی نے کہے ਸ਼ਾਮੂ ਚੁੰਗਲਾਂ ਪਾ ਗਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੁਰੈਜ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਬੀਬੀ ਵੀ ਗਲਤ ਬੰਦੇ ਵੀ ਗਲਤ ਤੂੰ ਪਾਕ ਏਡਾ ਵੱਡਾ ਤੇਰੇ ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਕਿਉਂ ਲੱਗਾ ਏ ਕਹਿੰਦਾ ਮਾਂ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਈ ਏ ਮੈਂ ਸਲੀਮ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦਾ ਅਹਿਸਾਸ غلام فرید صاحب نے اس گل دا احساس ہے کہ جناب ماں ہوئے تے پھر کی ہوندا ہے ایک مشرا پڑھ لو تے میں جاس لواں کدی وقت ہوندا ٹائم نال گل بات شروع کر دے تے پھر سبحان اللہ چلو جنی آدری ہو گئی اونی صحیح دل دے دستک ہونی چاہیے جنہاں کراں وچ او ماں نہیں ہوندی ایک واری ہاتھ لڑا کے گواہی دے دیو جنہاں کراں وچ ماں نہیں ہوندی رحمت دی اوتھے آخر دعوانا الحمدللہ رب العالمین افطاری دی تیاری کرو سارے حضرات آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم علی یا رب العالمین جو حضرات چشتی برادران دی محبت وچ دبئی تو سارے حضرات صرف اس محفل دی خاطر آئے نے پائی محمد رشید صاحب ملک محمد سلیم قادری صاحب صاحبزادہ محمد ابو بکر نقشبندی کلانی صاحب یا اللہ کریم اے جڑے سنگی صرف محفل پاک واسطے پائی عبدالغفور صاحب چشتی برادران اے سارے صرف اس پروگرام دی خاطر اس محفل پاک دی خاطر حاضر ہوئے نے یا اللہ سب نوں ایہدیاں برکتاں عطا فرمائے